الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں تاں شکلوں صورتوں چند ہووے کوئی مل نہیں ہوندا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے کلیاں علم بڑیاں گل بڑھدی نہیں پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے مختصر حمد و صلاۃ تو بعد احباب جماعت اور انتظامیہ جلسہ جو بھائی مرنر رابطے سن انہاں یہ فرمایا ہے کہ تسی اصلاح معاشرہ تے گفتگو کرنی ہے تو میں اسی موضوع نو مد نظر رکھ دیا ہویا قرآن کریم دی جڑی آئے مبارکہ اس وقت تہاڈے سامنے تلاوت کیتی ہے اے سورہ الحجرات دی پہلی آیت ہے الحجرات جمع ہے اور ایدی واحد ہے حجرہ اور حجرہ عربی دے اندر کنو کہندے نے حجرہ شاہ مقیم نو کہندے نے حجرہ عربی میں کمرے کو کہتے ہیں کمرہ انو حجرہ کہتے ہیں غرفہ بھی کہندے نے حجرہ بھی کہندے نے ایک کمرہ ہوئے تے حجرات ایک کمرے زیادہ ہو جانتے پھر جمع حجرات تو اللہ پاک نے اس سورت کا نام رکھا ہے الحجرات اور اس میں اللہ نے مسائل بیان کیے ہیں ہمارے گھروں کے کمروں کے بڑے پیچیدہ مسائل بڑے کمپلیکیٹڈ مسائل وہ اللہ نے اس بیان کیا میں ایک دعوے نال کہہ رہا اگر اسی اس کوئی صورت نو پڑھ لئیے ایدہ ترجمہ پڑھ لئیے
ਇਹਦੀ ਸ਼ੁਰੂਆਤ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਇਸ ਇੱਕੋ ਸੂਰਤ ਤੇ ਅਗਰ ਅਸੀਂ ਅਮਲ ਕਰ ਲਈਏ ਨਾ ਤੇ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਤੇ ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੀਆਂ 100% ਲੜਾਈਆਂ ਖਤਮ ਹੋ ਜਾਣਗੀਆਂ। 99% ਨਹੀਂ, 100%। اگر اسی صرف ایک کو سورت سمجھ لیں، بس اس غرض و غایت دے تحت میں یہ دی پہلی آیت تو ابتدا کر رہے ہیں۔ یہ دے اندر جو مسائل زیادہ تفصیل نہ نہیں تو میں تھوڑی تھوڑی تفصیل نال ان مسائل دا ذکر کراں گا، تسی ذرا توجہ کرنی، غور کرنا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ فرمایا امام دا دعویٰ کرنے والوں، اے امامداروں، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا اللہ تے اللہ دے رسول تو اگے نہ بڑھو، اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہ کرو۔ حضرات محترم، اے جلسہ مک جائے گا، پروگرام ختم ہو جائے گا، اسی سارے اپنے اپنے گھر اندر جانا ہے، گھر اندر جا کے چیک کرنا ہے ساڈیاں گھراں دے اندر کیڑے کیڑے کام نے جڑے اللہ تے اللہ دے رسول دی نافرمانی اندر ہوندے پے نے۔ کتے میرا بیٹا اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردا پیا، کتے میری بیٹی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردی پئی، کتے میری بیوی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردی پئی۔ صحیح البخاری میں جاندا ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کوڑے عورت آئی، ام یعقوب کیا جاندا ہے، آگے کہہ دیئے اے نبی پاک دے صحابی، میں سنیا ہے تسی حدیث بیان کر دے ہو کہ جڑی عورت اپنے چہرے دے بال اکھاڑ دیے ادھتے اللہ پاک دی لعنت ہے۔ آپ نے فرمایا بالکل تسی سنیا ہے، اے نبی پاک دی حدیث ہے، میں بیان کرنا ہاں۔ وہ کہنے لگی اگر ایک کام تواڈی اپنی بیوی کر دی ہوئے دسو گا پھر مسئلہ کمیں بیان کرو گے؟ فرمایا میری یہ بہنا تو عورت ذات ہے، میرے گھر جا سکنی ہے، میں ایتھے موجود ہوں، تو میرے گھر جا کے ویکھ کے آنا۔ یہ عورت چلتی چلتی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے گھر اندر گئی، واپس آئی، آگے کہہ دیئے اے نبی پاک دے صحابی جی مینو اللہ واسطے معاف کر دیو، میں بھیگ کے آئی ہوں، تواڈی بیوی نبی پاک دی نافرمانی نہیں کر دی۔ فرمایا میری یہ بہنا ہن جاندی جاندی میرا پیغام لکھ کے لے جا، یاد کر کے لے جا،
اگر میری بیوی نبی پاک دی مخالفت کر دی ہوندی مینوں اللہ دی قسم ہے میں اپنی بیوی نو اپنے گھر وچ ایک رات بھی نہ رہن دیندا، ایک رات بھی میری بیوی میرے گھر میں نہ ٹک پاتی اگر وہ اللہ اور اللہ کے رسول کی نافرمان ہوتی۔ اللہ فرمایا لا تقدموا بین یدی اللہ و رسولہ، گھر دے اندر کسی نو بھی اللہ تے اللہ دے رسول تو اگے نہیں بڑھن دینا۔ اگر تواڈی بیوی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کر دی اونوں ڈکنا ہے روکنا ہے، کہو انشاءاللہ روک لو گے ڈک لو گے؟ ہے گی جی اتنی کی ہمت ہے جی؟ وہ آج کل گورنمنٹ بڑیاں ڈاٹیاں نے نا۔ پرانی گل ہے مولانا بلال صاحب میں بنگلے کو گیرے جمعہ پڑھایا تو میں موسیقی دے عنوان تے گفتگو کی تھی وہ دے رد تے ایک بندہ جمعہ پڑھ کے گھر گیا تو وہ پرانا دور سے وہ تو ایل سی ڈیاں نہیں سی ہوندیاں ٹی وی ہوندے سن، وہ دے گھر سی بلیک اینڈ وائٹ ٹی وی، وہ جناب کرے جا کے ٹی وی چکیا فرش تے ماریا ٹھا ٹی وی توڑ تے جدو لگا پتا گورنمنٹ نو تے گورنمنٹ جدو آئی حرکت تے پھر جناب انہیں بلیک اینڈ وائٹ توڑیا تے رنگین لے کے دیتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار، فرمایا لا تقدموا بین یدی اللہ و رسولہ، کرا دے اندر اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہیں ہون دینی۔ میں تانوں ایک طریقہ دسنا، صبح اپنے گھر دے سارے جیاں نو جمع کر لو، بٹھا لو، انہاں نو آکھو گل سنو میرے گھر دے اہل خانہ، میں پورے ملک دے اسلام نافذ نہیں کر سکدا لیکن میرا گھر میرا ملک ہے، میں پوری ریاست اسلام نافذ نہیں کر سکدا، میرا گھر میری ریاست ہے، پورے ملک اسلام نافذ کرم دے بارے اللہ پاک نے مینوں پوچھنا کوئی نہیں، تے گھر دے بارے اللہ پاک نے مینوں پوچھنا ہے۔ کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ، مینوں اللہ پاک نے پوچھنا ہے، اس واسطے میں تانوں پابند پیا کرنا۔ میرے گھر دے اندر اللہ دے رسول دی نافرمانی کوئی نہ کرے۔ تھوڑی جی ہمت کرو، تھوڑی جی جرت کرو، آوے بڑھے بڑھے بابے بیٹھے نے، بابے ہو اڑ جاؤ، صبح گھر جا کے اڑ جاؤ، ہاں بلا تھوڑا بچہ بھی تے اڑ جاندا ہے، کہندا میں موٹر سائیکل لینا ہی لینا ہے، اور پھر لے کے چھڑدا ہے۔ بیٹی کہندی ہے میں ٹچ موبائل لینا ہی لینا ہے، اور پھر لے کے چھڑ دی ہے۔ گورنمنٹ کہندی ہے میں 21 انچ دی LCD لینی ہے، اور بھی تے لے کے چھڑ دی ہے۔ اور جدوں تواڈے بچے اڑ کے اپنی گل منوا لیندے نے، پھر تواڈے کولوں کیوں نہیں اڑیا جاندا؟ تسی بھی اڑ جاؤ، تسی بھی پکے ہو جاؤ۔ نا نا میں اپنے گھر اندر اپنے کسے پتر نو بے نماز نہیں رہن دینا، نماز پڑھیا کرو۔ میرے نا جڑے بڑے بھائی سن وہ بے نماز سن، نماز نہیں سن پڑھتے۔ ابا جی فرمان لگے بیٹا نماز پڑھیا کر، ایک واری آکھیا کوئی اثر نہیں، پھر 2-4 دن بعد آکھیا پتر نماز پڑھیا کر، پھر کوئی اثر نہیں۔ ایک دن جناب بھائی جان گھر آئے، ابا جی فرماندے نے بیٹا آؤ اپنی چنگیر لے لے، آؤ تو اپنی کولی چک لے، آؤ اپنا گلاس پکڑ لے، اور تو کھانا پا کے دبا کے کھا کے اپنے برتن بکھرے رکھیا کر، آؤ تیرا بسترا پیا تے چار پائی پئیے، آؤ تھے سویا کر۔ وہ کہنے لگا ابا جی ہویا کی ہے؟ فرمایا سی نمازیاں تو بے نمازیاں، نمازیاں تے بے نمازیاں دا جوڑ نہیں بندا، لہذا جو تو بعد تو ساڈے تو وکھ رہے گا۔ یقین جانو او دن جاوے تے جدا دن آوے۔ اللہ پاک نے بھائی جانو 5 وقت دا پکا ٹھکا نمازی بنا چھڑیا ہے۔
فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول تو گھر وچ کسے نوں اگے بدن دینا یہ بھی کوئی ضروری نہیں کہ گھر نہیں بدن دینا تے باہر کوئی جو مرضی کرتا پھرے، ہنج بھی نہیں، باہر بھی کسی نو اللہ تے اللہ دے رسول نے مخالفت نہیں کرم دینی، باہر بھی لوگوں نو کہنا ہے ویر جی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہ کرو۔ آ ویکھو نا مہینہ ڈیڑھ پہلا ساڈے بھراواں سانو کی آکھیا ہے، ساڈے تے کیڑے کیڑے فتوے لگائے نے، اے منکر نے، اے چنڈیاں نہیں لاندے، اے منکر نے، اے بازار نہیں سجاندے، اے منکر نے، اے لائٹاں نہیں لاندے۔ تے میں کہنا وا بھراؤ سانو منکر کیوں کہندے ہو؟ سانو دلیل وکھاؤ لائٹاں لان دی، اسی لائٹاں لا لواں گے۔ سانو دلیل وکھاؤ چنڈیاں لان دی، اسی چنڈیاں لا لواں گے۔ سانو دلیل وکھاؤ بازار سجان دی، اسی بازار سجا لواں گے۔ ہمیں فتویٰ نہ دو، ہمیں دلیل دو۔ دلیل دینا تو آڈا کام ہے، عمل کرنا لے حدیث دا کام ہے۔ اللہ ساڈا تے بڑا ثابت سیدھا جائے، اللہ اللہ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں۔ ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ، ان کا فرمان ہم سینے سے لگا رکھتے ہیں۔ اللہ اللہ نے قربان داما خالق کائنات دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ اے پہلا مسئلہ ہے، اور دوسرا مسئلہ جو اللہ پاک نے اس سورہ مبارکہ کے اندر بیان کیتا ہو کیڑا مسئلہ ہے؟ فرمایا یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ فرمایا امام دا بڑی پیاری گل ہے، اے بڑی ضروری گل ہے۔ فرمایا امام دا دعویٰ کرنے والوں ان جاءکم فاسق، اگر تواڈے کول کو خبر رساں کوئی خبر لے کے آ جائے، کوئی پیغام لے کے آن والا کوئی پیغام لے کے آ جائے، فتبینوا اس گل دی تحقیق کریا کرو، اس خبر دی تصدیق کریا کرو۔ جدوں بھی کوئی گل تواڈے کان تک پہنچے نا، اس گل نوں کان تو زبان تک لیان واسطے پہلے تحقیق کریا کر، پہلے تصدیق کریا کر، آیا یہ گل صحیح ہے کہ نہیں، ایک کام ہویا بھی ہے کہ نہیں۔ یقین جانو پراؤ ساڈے گھراں دیاں ساریاں لڑائیاں گلوں نے اسی تحقیق نہیں کرتے، اسی تصدیق نہیں کرتے۔ اللہ جاندا ہے ساڈے کئی گھراں دے تو تجربہ کر لیا جے، گھرے جا کے کئی گلاں دی تحقیق کرو تے وچوں لڑائی نکلنی کوئی نہیں، ایویں لڑے پھر رہے ہاں، بھرا نہ لڑیا پھردا ہے، باپ بیٹے نہ لڑیا پھردا ہے، وچ گل گل کوئی نہیں، وچ گل گل کوئی نہیں، لڑائیاں پئیاں نے۔ اور وہ کہن لگا شیر جوان کہن لگا تے کرماڑیے آپاں انج نہ کریے، مجھ نہ لے آئیے، مجھ نہ لے، کون آ گیا، مجھ نہ لے آئیے،
انہیں آخیا ماشاءاللہ یہ تو میرے دل کی گل تسی آخی مجھ والی تو تسی میرے دل کی گل آخی تسی مجھ لے کے آؤ پھر تسی پٹھے لے کے آ جے پھر تسی پٹھے کتریا کرے آ جے پھر تسی مجھ نو پایا کرے آ جے تے میں مجھ چویا کراں گی مجھ دودھ دیا کرے گی پھر آپ دہی جمایا کریں گے تے پھر دہی جما کے نا تے آپ نا پھر مکھن کڈیا کریں گے لسی لسی بنیا کرے گی تو وہ کہتا ہے میرے ابا جی والے ایک ڈبا بھر کے نا لسی کا صبح صبح کلایا کرنا ہے وہ کہتی ہے تیرا ابا کو وکھرا ہے لسی پیوے گا میں اپنے ابا جی والے کلایا کریں گی لسی وہ کہتا لے تیرا ابا ابا ہے میرا ابا ہی نہیں تیرا ابا لسی پیوے تے میرا ابا نہ پیوے اے کیویں ہو سکتا ہے وہ کہتی ہے لے ہن تو میرے ابے نو ڈکے گا لسی پین تو وہ کہتا ہے تو ایڈی کتوں ناڈے خاں بن گئی بھی تو میرے ابے نو لسی تو روکیں وہ کہتی ہے میں ویکھنی ہاں کون روکدا ہے میرے ابے نو لسی پین تو وہ کہندا میں بھی پھر اج ویکھ لینا وا انہیں جھاڑو چک لیا انہیں تھاپا چک لیا وہ دے پیکے بھی آ گئے ایدے بھی آ گئے ہلکی پھلکی لڑائی بھی ہو گئی کوئی نکے موٹے سر بھی پاٹ گئے وچوں کو سیانا بندہ بولیا انہیں آکھا لڑائی کا دیئے انہیں آکھا جی لڑائی لسی دیئے انہیں آکھا کتھے یا لسی وکھاؤ تے صحیح انہیں آکھا لسی کتھوں آنی ہے جتے مجھ ہی کوئی نہیں آئی ہے ہجے تے مجھ نہیں آئی تے لسی کتھوں آنی ساڑھے گھراں دیاں ادیاں تو زیادہ لڑائیاں ہیں جی وچ گل ہی کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا قرآن سے واتے کہندہ ہے فَتَبَيَّنُوا تحقیق کریا کرو تصدیق کریا کرو گل دی تحقیق کرو کہ لڑائیاں بڑھن گیاں ہی نہیں جھگڑے ہون گئی نہیں اصل جنہ ایک طریقہ واردات ہے ماما پیڑا تا نہیں نا آج سن دیاں پہیاں جلسہ سن دیاں پہیاں نے اوہو نراز ہو جانا ماما پیڑا نے پر تنو میں طریقہ واردات داسنا بھی طریقہ واردات کی طریقہ واردات ہے بھی بندہ جناب بارو تھکیا ٹوٹیا کام تو جدو شام نو آدھا ہے نا تے جناب شیشے دا گلاس ہنجدہ ہے تے وچ جناب شربت سندل پا کے تے وچ جناب دو ٹکڑے برف دے سٹ کے تے چمچے نال ہوں کر کے چنگی طرح کھول کے تیار کر کے اینج لے آ کے پیش کر دی اپنے خامد نو تے خامد جدو پین لگ جانا او دے سامنے بہ جاندی ہے بالکل سر تے پٹی بن کے تے چپ بولنا نہیں تے وہ کہندے ہے خیر ہوئے آج گورنمنٹ چوپ چوپ لگ رہے ہیں تے کو کہندی ہے میں نو تسی نا چوپی رہن دیو جدو اینی گل کر دی ہے نا تے بندے دا غصہ 25% ہو جاندہ ہے 25% بندہ لوڈ ہو جاندہ ہے تے کو کہندہ ہے نہیں کرمالی ہے کیڑی گل ہے تو گل تے دس دے کوئی مسئلہ بنے کوئی لڑائی کوئی جھگڑا کوئی ہے تے میں نو دس تے صحیح نا تے کو کہندی ہے تانوں میں کی دسنا ہے تانوں پتہ ادھر نہیں لگنا ہے جدن تسی گھر ہونا تے میں مری پئی ہونا ہے تانوں کو پتہ ہے تہاڈے جان تو بعد ایتھے میرے نال کی ہوندا ہے تے انی دن بندہ 50% لوڈ ہو جاتا ہے وہ کہندا گل تے دس گل کی ہے کیڑیاں پھیلیاں پائی جاندیاں گل کھول کے کر میرے نال جڑی گل ہوئی ہے بول تے صحیح وہ کہندی ہے میں پرسوں بھی تے بولی ساں اب پرسوں بھی تے تانوں دسے کی تسی پاڑ مار لے کچھ کیتا بندہ 75% لوڑ ہو جاتا ہے کہتا پرسوں دی چھڑ اج دی کر ہن میرے سر تو پانی لنگ گیا ہے میں بھی بڑا چپ کر کے ویکھ لیا صبر کر لیا ہن میں نہیں چپ کرنا گل کر دوں دیکھو کہندی ہے ایتھے ہی پھڑک دے جے تسی ابا جی اگے تک گل بھی نہیں ہونی آ کمرے چ بولن جو گے جے باہر اینی دن بندہ 100% لوڑ ہو جاتا ہے پورا غصہ تے پھر ہولے دن اینج کر کے کان چ نکی جی بھوک مار دیتی ہے جناب شیر جوان باہر نکلا انہیں بوا ماریا ٹھا ادھر اللہ بوا ماریا ٹھا باہر ٹر گیا ابا جی نہ لڑدا امی جی نہ لڑدا بھراواں نہ لڑدا بہناں نہ لڑدا لڑائی پاپ دی پورے کر دے اندر تے میں کہاں گا شیر جوانا جے کتے تو قرآن پاک دی صحت تے عمل کر لیندا تو باہر جاندا
आपा जी दे कोल बैठ जाता, अम्मी जी भी बुला लेंदा, भरावां भी बुला लेंदा, ते विचे गौरमेंट नूं भी बुला लेंदा। तैनूं कहंदा ले कर्मा वाली है जिहड़ी अंदर गल पे करदी सी, जरा इत्थे खोल के गल करना, पता ते लगे गल की है। ते यकीन जानो लड़ाई बननी कोई नहीं सी, झगड़ा होना ही कोई नहीं सी। कुरान कहंदा फता बयानू, फता बयानू, हर गल दी तहकीक करया करो, हर गल दी तस्दीक करया करो। हो सकता है मेरी पूरी तकरीर तुहानू याद ना रहे, कुछ गल्लां याद रह जान, कुछ गल्लां तुहानू भुल जान, लेकिन आ मेरी गल पक्का के लै जाओ। सुबह तुहानू लोग पूछण वो काड़े तुआण वाला मेहमान की दस के गया है, ते तुसीं कहना फाता बयानू, फाता बयानू, वो सानू दस के गया है। हर गल दी ताकीद करया करो, हर गल दी तस्दीक करया करो ना। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। आ विच कई नौजवान टिकटॉक ये बैठे ने, फेसबुक ये बैठे ने। और नौजवानों तुसी भी ध्यान करो इधर मेरे हाल। ये नौजवान सुबह सुबह उठे इंज करके मोबाइल खोलिया, धोते मुँह वेख्या मैसेज आया फलां गली दे अंदर, फलां महल्ले अंदर, फलां घर दे अंदर, फलां बेटी नाल राती इंज करके वाक़ा पेश आ गया। इन्हें धोते मुँह ही शेयर का बटन दबा दिता है, हज़ारां बंदियां नूं गल अगे पहुँचा दी है, शेयर कर दी है। हजे 10 मिनट नहीं गुजरे तो एक होर मैसेज आ गया। वो जी पहले पोस्ट लगी सी वो झूठी सी, वो फेक सी, वो गलत सी। हुण दस की फायदा, हुण ते तू बंदियां तक बदनामी कर चुकिया है, हुण ते तू बंदियां तक गल पहुंचा चुकिया है। जिहड़ा गुनाह के दे खाते पैगा, जिहड़ा झूठ वाला गुनाह तो अगे पहुंचाया है। इस वास्ते मेरे वीरो इंज न करया करो, मोबाइल ते कोई मैसेज आए, कोई पोस्ट आवे ओदी भी ताकीद करया करो। आया एक गल है भी है कि नहीं, तू ते बटन दबाना है, पता नहीं किस बेचारी दी इज्जत दियां गल्लां उड़ जानियां ने। तू ते बटन दबाना है, पता नहीं केड़े बाप दी पगड़ी जमीन ते जा करनी है। तू ते बटन दबाना है, पता नहीं केड़े भरावां दियां नक्कां कट्टियां जानियां ने। इस वास्ते फाता बयानू, फाता बड़ा बड़ा सारा दरिया सी, ते दरिया दे अंदर कश्ती लगी हुई है, ते दरिया दे किनारे ते बड़ा सारा पिंड है, ते बंदे भरी पई कश्ती सवारियां दे नाल। एक बंदा पिंडों भज्या भज्या आया, आ कहंदा फलाणिया तेरी धी निकल गई है, तेरी बेटी नस गई है। वो बेचारा परेशानी जालम अंदर कश्ती तो उतरिया है, जांदा पिंड अंदर अपने घर पहुंचया है। वेख्या बेटी ते नसी नुसी कोई नहीं, धी रानी ते घर विच ही मौजूद है, ते वेड़े विच बह के रोन लग पिया, आंसू बहान लग पिया। घर वाले आख्या रोंदा कातों पिया? उन्हें आख्या मैं कश्ती विच बैठा था, मैनू किसी ने आख्या तेरी धी नस गई, ते मैं भज के घरे आके वेख्या घरे ते धी मौजूद है। वो कहन लगे ते खुशी की गल है, रोन की गल कदों है? वो कहता नहीं नहीं ये ते खुशी की गल नहीं है, ते गमी की गल है। वो कहते अजीब गल है, सानू भी ते समझा। वो कहन लगा मेरी बेटी नसी नहीं, इस गल का सिर्फ मैनू पता है। कश्ती दियां बाकी सवारियां दे नजदीक ते नस गई है, बाकी सवारियां दे नजदीक ते भज गई है। हुण मैं एक बंदे दे बुफे ते किवें जावां, एक एक बंदे नूं किवें जाके दसां मेरी धी नसी कोई नहीं, मेरी बेटी दौड़ी कोई नहीं। मैं एक एक बंदे दे बुफे ते जा नहीं सकता, एक एक बंदे नूं जाके कह नहीं सकता। हज़रात दे मोहतरम मैं समझाना चाहना वा, तू सिर्फ बटन दबाना है, इज्जत रुड़ जाती है। तू ते बटन दबाना है, बाप दी पगड़ी जमीन ते जा गिरदी है। कुरान कहंदा फाता बयानू, फाता बयानू, हर गल दी तहकीक करया करो, हर गल दी तस्दीक करया करो। और मैं ते तुहानू इत्थों तक भी कहना वा, है मिंबर उत्ते जिहड़ा बंदा बैठ के तुहाडे सामने तकरीर करके जाए ना, ये ना वेख्या करो इहदी पग बड़ी वड्डी है, गल सच्ची करदा होएगा। इहने जुब्बा बड़ा लम्मा सारा पाया है, गल सच्ची करदा होएगा। इहदी कार बड़ी वड्डी है, गल सच्ची करदा होएगा। हाथ विच खुंडी बड़ी लम्मी फड़ी फिरदा है, गल सच्ची करदा होएगा। ना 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 ना, सच
کا پگوں سے کوئی تعلق نہیں ہے، سچ کا بڑی گاڑیوں سے کوئی تعلق نہیں ہے، سچ کا بڑی بڑی کھونڈیوں سے کوئی تعلق نہیں ہے۔ انج دیاں بڑیاں بڑیاں پگاں والے پے نے جڑے وچ لویٹ کئی بڑاں دے بندیاں نوں لئی پھردے نے، انج دے بڑیاں بڑیاں گڈیاں والے پے نے جڑے مریداں نوں ڈگیاں چ بند کر کے لے جاندے نے۔ میں تو آپ کو یہاں تک کہوں گا، آج میں تقریر کر رہا ہوں، صبح میری تقریر پر بھی عمل کرنے سے پہلے قرآن کھولو، دیکھو جو میں بیان کر رہا ہوں آیا قرآن میں لکھا بھی ہے کہ نہیں لکھا۔ جب تصدیق ہو جائے پھر اس پر عمل کرو۔ ایتھے دین والا بیل جاندہ ہے، کوئی سچ کہہ جاندہ ہے تسی مان جاندے ہو، کوئی جھوٹ بول جاندہ ہے تسی تاں مان لیندے ہو، وہ تانوں تاریخی گلاں سنا جاندہ ہے تسی تاں مان جاندے ہو، جھوٹ دی اپنے مسلک بنا کے بیٹھ جاندے ہو، جھوٹ دی اپنا منہج بنا کے بیٹھ جاندے ہو، جھوٹ دی اپنا دین بنا کے بیٹھ جاندے ہو۔ نہیں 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 نہیں، فتبینوا تحقیق کرو، تحقیق کرو، تصدیق کرو۔ میرے بس وچ ہوے میں تواڈے مٹھیاں تے اج لکھ کے جاواں فتبین، میرے بس میں ہو تو میں باہر بڑا سارا دن لگوا کے جاؤں۔ فتبینوا، میں نکے نکے بچیاں دے سینیاں تے چسپا کر جاواں سٹیکر لکھ کے، فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ شریعت کا یہ قانون ہے کہ ہر بات کی تحقیق اور تصدیق ضروری ہے۔ اللہ تصدیق کرن دی توفیق عطا فرمائے۔ ایک دوسرا مسئلہ بیان کیتا ہے سید اندر اللہ پاک نے، اللہ جانتا ہے کہ عمل ہو جائے تو معاشرہ سیدھا رڑا مک جائے گا۔ اللہ توجہ کرنا۔ تے تیسرا مسئلہ اللہ پاک نے کیڑا بیان کیتا ہے سید دے اندر، سورت دے اندر فرمایا بائن تو، میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ گھر سمجھ آ رہی نا؟ کچھ کر کے ہاتھ کھڑے کرو، میں نے پتہ لگے کہ کیوں سمجھ نہیں آ رہی۔ واہ بڑی گل ہے۔ اللہ توجہ کرنا، عید تن سمجھایا ہے بھی عمل کرن تو پہلا تھوڑا سا دھیان کر لیا کر۔ اللہ پھر میرے منہ اچ گل نکل دی پئی تے ہاتھ چک دیتے نا، تحقیق نہیں نا کیتی ہے۔ اللہ تیسرا مسئلہ اللہ پاک نے سورت کے اندر بیان کیتا ہے، فرمایا وا ان، پکھا چلا دو یار، ہن اے دا کتے بٹن ہے، چلاؤ اے بھی چلاؤ۔ فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا ان اللہ یحب المقسطین۔ اللہ پاک فرماتے ہیں دو جماعتاں لڑ پین صلح کرا دیا کرو، دو بھرا لڑ پین صلح کرا دیا کرو، دو بہناں لڑ پین صلح کرا دیا کرو، باپ بیٹا لڑ پین صلح کرا دیا کرو، ماں تی لڑ پین صلح کرا دیا کرو، دو نمبردار لڑ پین صلح کرا دیا کرو، دو مولوی لڑ پین تو پھر کرا لو گے، انی جو کہ ہے تسی ہے جی، انی جو کہ بھی تسی مولوی دی صلح کرا لو ہے۔ اللہ کم اوکھا ہے، کم اوکھا ہے۔ اللہ کے سب تو ضروری کم میں آ، سب تو ضروری کم میں آ، مولویاں دی صلح کرانا سب تو ضروری کم میں، سب تو اہم کم میں۔ اسی باقی ساریاں دیاں صلح کروا لینے آ تے مولویاں نو لڑانے آ، مولویاں دا جھگڑا کروانے آ۔ ایک اس مولوی دا کلپ چک لیا، ایک اس مولوی دا کلپ چک لیا، دوواں دا کٹھا کر کے فیس بک لا دیتا تے آپ کنا جو کسو دا تیل پا کے سو گیا۔ ساری رات فیس بک تے کوئی نو پیڑا کہہ رہا ہے، کوئی نو پیڑا کہہ رہا ہے، تھلے کمنٹ پڑھو، کوئی نو برا کہن دیا، کوئی نو برا کہن دیا۔ ساریاں دی صلح کرواندا ہے، مولویاں نو لڑاندا ہے۔ انج نہ کریا کر، مولویاں دی بھی صلح کروایا کر، جھگڑے مکایا کرو، لڑائیاں مکایا
मुकाया करो। अल्लाह दे बंदे हो, दो भरावां दी सुलह कराओगे ते घर को जाएगा, दो नंबरदारां दी सुलह करवाओगे पिंड को जाएगा, तो MPMN दी सुलह कराओगे इलाका को जाएगा, और दो मौलवियां दी सुलह कराओगे उम्मत एक हो जाएगी, उम्मत दे झगड़े मुक जाएंगे। इस वास्ते सुलह करवाया करो। आवे चिट्टियां दाड़ियां वाले बाबे बैठे ने, इन्हों ज्यादा पता है। पहला पुराना दौर है जदों इंसान ने दी तरक्की तुरक्की कोई नहीं सी कीती, उदों दो बंदे बाजार विच लड़ पैंदे सन ना, दो बंदे लड़ पैंदे सन, इधरों वाले इनू फड़ लेंदे, इधरों वाले इनू फड़ लेंदे, घुट के काबू कर जफ्फा पा लेंदे। उदों में दूसरे भलवान छड़ाते, मैनू छड़ मैं इहदे नाल लड़ना, मैनू छड़ मेरे दंद तोड़ देना, मैनू छड़ मेरा सिर फाड़ देना। वो दोवां नू छड़दे ही नहीं सन, छड़दे ही नहीं सन। उत्थे जनाब वो घुड़ घुड़ को नदी डापे जनाब जदों गुस्सा मट्ठा हो जाता सी छड़ देंदे सन। ये पुरानी गल है, जदों पुराना दौर सी, जदों इंसान ने तरक्की नहीं सी कीती हुई, फिर इंसान ने तरक्की कीती, फिर इंसान थोड़ा जा तरक्की याफ्ता हो गया, तो फिर की हुंदा सी, फिर बाजार अंदर दो बंदे लड़ पैंदे सन, ते छड़ांदा छड़ूंदा कोई नहीं सी। कहंदे जी इन्हां नूं अग मट्ठी कर ही लैण दिओ, इन्हां नूं अग मट्ठी कर ही लैण दिओ, इन्हां नूं रत रुत कढ ही लैण दिओ, इन्हां नूं गर्मी मट्ठी कर ही लैण लड़ लैण दिओ। ये भी पुरानी गल है। अजकल इंसान बड़ी तरक्की कर गया है, अजकल बंदा बड़ी तरक्की ते जा रहा है। अजकल बाजार विच दो बंदे लड़ पैण ना ते अगों वध के छुड़ांदा भी कोई नहीं, बल्कि हर बंदा वीडियो बनांदा है, छेती छेती मोबाइल करदा है, चित्र कट के जल्दी जल्दी वीडियो बनांदा है। वो कुट्टी जाते ने ये वीडियो बनाई जाता है, वो सिर पाड़ी जाते ने ये वीडियो बनाई जाता है, वो बंदा मारी जाते ने ये वीडियो बनाई जाता है, और बच्चे नू मारी जाते ने वीडियो बनाई जाता है। इंसान बड़ी तरक्की कर गया है। अल्लाह दा वास्ता एडी तरक्की सानू नहीं चाहिए, एडा बंदे नू तरक्की याफ्ता नहीं होना चाहिए कि उन्हें पता ही न लगे मैं करना की है। इस वास्ते जब लड़ाई हो जाए वीडियो ना बनाओ, की करना है? फरमाया बाइन ताइफतानी मिनल मुमिनीना क़ततलू फास्लिहू बैनहुमा फ़इन बग़त इहदाहुमा अलल उख़रा फ़क़ातिलुल्लती तबग़ी हत्ता तफ़िया इला अम्रिल्लाह। दो भरा लड़ पैण ते की करवाना है? दो मौलवी लड़ पैण ते सुलह करानी है, लड़ाइयां मुकानियां ने। कहो इंशाअल्लाह। अल्लाह ये हो गया तीन मसले, ते चौथा मसला किहड़ा बयान होया? तवज्जो, अल्लाह थकता नहीं गया ना। अल्लाह अल्लाह जो थक जाओ दस दे अज फिर आपां तुहाडे थकण तो घंटा बाद बस कर देंगे। अल्लाह अल्लाह तवज्जो करना। हज़रात मोहतरम अगे अल्लाह पाक ने एक और मसला बयान किया है। वो की बयान किया है? फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला यस्खर कौमुम मिन कौमिन असा अन यकूनू खैरम मिनहुम वला निसाउम मिन निसाइन असा अन यकुन्ना खैरम मिनहुन्ना। अल्लाह इमाम दावा करने वालों, एक दूसरे का मजाक न उड़ाया करो, ठट्ठा न करया करो, एक दूसरे नूं टिचकरा न करया करो, एक दूसरे नूं जुगता न मारिया करो। बंदे बंदियां नूं जुगता न मारन, बीबियां बीबियां नूं जुगता न मारन, बंदे बंदियां दा मजाक न उड़ावन, बीबियां बीबियां दा मजाक न उड़ावन। एक दूसरे नूं मजाक उड़ा के अखीर न जानिया करो। मुमकिन है जिस बंदे दा मजाक उड़ांदे हो, अल्लाह पाक ने ओदा किड्डा रुतबा है। जिस धी भैन दा तुसी मजाक उड़ांदे हो, शायद अल्लाह ताला दे ओदा किड्डा रुतबा बुलंद है। पर ला यस्खर कौम मिन कौमिन, मजाक नहीं उड़ाना एक दूसरे दा। ते नाल आखिया वला तलमिजू अनफुसकुम, एक दूसरे दे बुरे लकब भी नहीं रखने, बुरियां बुरियां गल्लां भी नहीं करनियां, ऐब भी नहीं करने, ऐब भी नहीं करने। किवें
اور تیرے ناک تیرے کان کڈے وڈے نے، تیرا ناک کڈا لمبا ہے، تیرا رنگ کڈا۔ کئی بیبیاں اج بیاہ تے جان نا، اج بیاہ تے جان تے اگلا سارا دن تبصرہ دلہن تے ہوندا ہے، ہائے ہائے نہیں وہ دلہن کیویں دی سی، وہ تے ناک ہی بڑا لمبا سی، ہائے دلہن لے کے کیویں دے اندر کان نہیں سی سنبھالے جاندے، پتہ نہیں کتھوں لب کے لیاندی ہے دلہن تے رنگ ہی نہیں ویکھیا جاندا، وہ تے ہسدی سی تے داندی سارے باہر آ جاندے۔ سارا دن تبصرہ ہوتا ہے، سارا دن وہ دیتے عیب نکل دے رہے، نا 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 ایک کم نہیں کرنا، وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ، عیب نہیں کڈنے، عیب نہیں کڈنے۔ ویکھو نا میں جو تانوں آکھاں جڑا مائک دا سٹینڈ بنیا پیا، اج جڑا مائک دا سٹینڈ بنیا پیا صحیح نہیں بنیا، غلط بنیا، غلط بنیا، درست نہیں بنیا، خراب بنیا، گندا بنیا۔ ہن میں تانوں پوچھنا وا اے ساریاں گلاں میں اینو کیتیاں یا اینو بنان والے نو کیتیاں؟ گلاں تے بنان والے نو کیتیاں جنے بنایا ہے۔ تیرے کان کڈے لمے نے، اے گل کدھر پہ جاندی ہے؟ تیرا ناک کیویں دا ہے؟ اے گل کدھر پہ جاندی ہے؟ تیرا رنگ کڈا کاڑا ہے؟ اے گل کدھر پہ جاندی ہے؟ تو ہسنا تیرے دانت کڈے لمے نے، اے گل کدھر پہ جاندی ہے؟ نہ مذاق اڈایا کر، نہ عیب کڈیا کر رنگاں دا، جدا رنگ کالا ہے اونے کیڑا رنگ آپ بنایا ہے؟ رنگ اونے بنایا ہے جنہیں پوری کائنات اندر کروڑا رنگ بھر دیتے ہیں، وہ مرضیاں والا ہے، کالا بنائے یا گورا بنائے۔ ہاتھ لائیاں میڑے ہون گئی تے کئی ہندے تبے تو کالے نے، ائی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتے ہی کرما والے نے، جتے سونا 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 ہے، جتے کنا بچ نہیں بالے نے، جتے لسی پین نو ملتی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، جتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نواہ مولا دوں اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نہیں ہے، ایکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اللہ میں قربان داما، لہذا عیب نہیں کڈنا، کسی وچ عیب نہیں کڈنا۔ کہ کیا کیا ہے وَلَا تَنَابَذُوا بِالْأَلْقَابِ، فرمایا کائنات دے لوگوں پیڑے پیڑے لقب بھی نہیں رکھنے، پیڑے پیڑے نام بھی نہیں رکھ، اسی چنگے سونے نام بگاڑ دینے ہیں۔ نام عبداللہ ہے دلہ دلہ کہی جامدہ ہے، نام ذوالفقار ہے ذلہ دلہ کہی جامدہ ہے، نام عبد الرحمن ہے مانی مانی کہی جامدہ ہے، نام صدیق ہے صدیقہ صدیقہ کہی جامدہ ہے۔ چنگے پلے سونے نامانو بگاڑ دینے ہیں، چنگے پلے نامانو الٹا کر دینے ہیں۔ قرآن کہندہ وَلَا تَنَابَذُوا بِالْأَلْقَابِ، نہ پٹھے نہ کریا کرو، غلط غلط لقب نہ دیا کرو، پٹھے پٹھے نام نہ رکھیا کرو، اور وہ لقب بھی نہ دیا کرو جڑے لقب ایڈے ایڈے بڑے ہومن جنہ دی جائی نہ ہوئے، جنہ دی ضرورت ہی نہ ہوئے۔ اسی جدو علماء کرام نو بلانے ہاں اشتہارات تے بڑے بڑے لقب لکھ دینے ہاں، کدی لکھ دینے ہاں شہنشاہ خطابت، شہنشاہ خطابت، کئی سٹیج سیکٹری بڑے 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 لقب، آپ باپ کے سامنے تشریف لا رہے شہنشاہ خطابت۔ اور میں ان سے بھی شہنشاہ کا معنی کیا؟ شہنشاہ کا معنی ہے بادشاہوں کا بادشاہ۔ اب میں آپ سے پوچھتا ہوں بادشاہوں کا بادشاہ کون ہے؟ اللہ۔ یہ تھی اللہ تعالیٰ دا نام ہے نا، بندے نے تو ہی نہیں سکتا شہنشاہ، لہذا کسی دا لقب شہنشاہ لینا۔ ایک اور لقب ہے وہ بھی اسی بڑا لکھنے ہاں تے جناب وہ بھی اسی بڑا مسجد سکتی کیڑا مجاہد ام تھک، مجاہد ام تھک کی معنی؟ یہ مجاہد جڑا تھکدا ہی کوئی نہیں، نہ تھکنا تو یہ اللہ کی صفت ہے، بندہ تو تھکتا ہے، دنیا میں کوئی بندہ ایسا نہیں ہے جو تھکے نہ تھکنا یہ اللہ کی صفت ہے، تو پھر ہم بندوں کو ہم تھک کیسے کہہ سکتے ہیں؟
لہذا بھی لقب کسی نو دین دی ضرورت ہے لوڑ ہی کا دی سیدھا سیدھا نہ لو جی فلانا بندہ ہے کدی کدی انج ہوندا ہے اسی مولوی صاحب نو لقب دے دینے ہاں مانا تے جدوں مولوی ویکھدا وچوں پائیا کو نکلدا وچوں پائیا کو نکلدا پرانی گل ہے ادو میں ایڈا مشہور نہیں سی ہویا آیا ادو دی گل فیصلہ آباد ہے کسی کپڑے دے تاجر نے کسی بڑے خطیب دا جمعہ رکھیا تے او جمعہ ایک دو دن پہلا ہو جڑے خطیب سن انہاں آکھیا جی میں نے کوئی مجبوری ہے میں نہیں آ سکدا تے او بندہ بڑا پریشان سی کپڑے دا تاجر سی دی کپڑے دی دکان سی تے او دیکھو نا اکاڑے کو بندہ کپڑا لینا ہے بیٹھا سی تے او کہنے لگا یار بڑا کم خراب ہونا کی ہونا جی فلانے خطیب دا جمعہ لیا سی تے وہ تا نہیں آ رہا تے ہونا اینے دو دن دینا جو خطیب دا جمعہ بھی نہیں لبنا وہ کہنے لگا وہ جڑا اکاڑے اس میں نہیں جان دے وہ کہنے لگا ساڑھے اکاڑے کو بڑا جلو خطیب ہے انہیں پھر میرے نانا کو انہیں لقب لقب لا لو کے انہوں دسیا انہیں اچھا ہے وہ دے ذہن چ بن گیا بھی کوئی پتہ نہیں کڈا ہی بڑا خطیب انہیں آخر لیا وہ نمبر دے انہیں نمبر دیتا میں نے انہیں کال کی تھی انہیں آخر جی اسی جمعہ انج کر کے میں پڑھا دیں گے بھائی جمعہ لیکن وہ دے ذہن چو ہی لقب بیٹھے تو بھی پتہ نہیں کڈی وڈی شے ہے کوئی وہ جناب میں فیصلہ آباد جا کے لتھا تو انہوں جناب ڈرائیور کلایا کار آپ دی کلائی انہوں نے میرے وچ بایا تو لے گیا جدو میں وہ کار پہنچیا نا تو آپ آیا سے گیٹ کھوڑن پچھلے پاسے میں بیٹھا تھا نہیں کر کے گیٹ کھولیا تو وہ ذہن سے پتہ نہیں کڈا کوئی بڑڑ خطیب ہے تو وچوں جدو اینا کو بندہ نکلے نا اینا کو وہ لقب بابا سارے سارے دے وچوں تو میں نے وے کے کہیں دا ہے اوہ تو جمعہ پڑھا لیں گا میں کہا ہاں بالکل میں پڑھا لا اب بات یہ کہ اس کے ذہن میں یہ تھا پتہ نہیں لقب جو بڑے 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 اس وقت نے میرے محترم بھائیو لقب دین دی لوڑی کوئی نہیں بندہ لقبانا وڈا نہیں ہوندا عزت لقبانا نہیں لب دی عزت جناب ناوانا نہیں لب دی کئی خطیب لڑ پیندے نے اور تینوں پتہ نہیں ہے میرا خاص لقب ہے کیوں نہیں لکھیا اے میرے نانا کیوں نہیں جوڑیا میں فلانا ہاں میرا نا لیا کرو تنج لیا کرو میرا لقب ہے لکھیا کرو اے اللہ دے بندیو اے مولوی صاحب اے قاری صاحب اے حافظ صاحب لقباں نال عزت نہیں ملدی عزت دین والا کون ہے اللہ اللہ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گرد میں جان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ میری گھر تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادرن والا قرآن ہے کہ اللہ پاک کی فرماتے نے فرمایا کائنات دے لوگوں فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن میں نہیں پتا تو میری گلاں سمجھ آندیاں پیاں نے کہ نہیں لیکن اللہ کرے میری گفتگو تانوں سمجھ آ جائے تواڈے دلاں وچ گھر گھر جائے میں تے تو دے تے عمل کرن والے بن جائیے لڑائیاں گھراں دیاں بھی مک جان لڑائیاں باہر دیاں بھی مک جان معاشرہ سارا بالکل سیدھا ہو جائے اللہ جاندا ہے میں درد لے کے بیان کردا تے آواں داد لین واسطے نہیں میں اس درد نال بیان کردا پیا واں اللہ فرماندے نے آمنوا اجتنبوا کثیرا من الظن
الظنی ان بعد الظنی اسمن، فرمایا امام دا دعویٰ کرنے والوں لوکاں دے بارے برے گمان بھی نہ رکھیا کرو، پیڑے پیڑے گمان بھی نہ رکھیا کرو، ایویں ذہن وچ گل نہ بنا لیا کرو ایک کام میرے بھرا نے کیتا ہوئے گا، ایک کام میری بڑی بھابی نے کیتا ہوئے گا، ایک کام فلانے نے کیتا ہوئے گا، اجڑا کوڑی اسی گمان بنا لینے ہاں۔ کئی بندیاں دی چھٹی اس بڑی کام کر دیئے، آج جلسے جو خطیب گھنٹہ ڈیڑھ لیٹ ہو جائے نا تو پیچھے بیٹھے بندے گلا کر دے اندر یہ میری چھٹی حص پہ دس دیئے بھی وہ کتے ہور ٹر گیا ہے، یہ چھٹی حص پتہ نہیں کی شایا، ارے کتھوں نکلی ہے چھٹی حص، اللہ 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 چھٹی حص پتہ اللہ آج چھٹی حص نہیں تو بچو۔ قرآن کہندہ ان بعض الظنی اثمن، فرمایا بہت سارے گمان برے ہوندے نے، جدو اسی لوکاں دے بارے برے گمان کرنا گناہ ہے، ایویں کوڑو گیس بنا لینا انجو گیا گا انجو گیا گا۔ ادھر نا آکی انہوں کہنے نے باول نگر تے گے رونا بات تے گے فوٹا بات تے اگے 140 برور تو پران چولستان دے علاقے جنا پروگرام سی کو 3-4 سال شاید اس تو بھی زیادہ سال پرانی گل ہے تے اوتھے نا سی لیٹ ہو گیا، سفر ہی بڑا سی لیٹ ہو گیا، جلسے جانا سی لیٹ ہو گیا، عشاء تو بعد کو گھنٹہ ڈیڑھ لنگ گیا، اتنے سپیکر چلن پہ دے مولانا نا اسٹیج سیکٹری وہ کہن پہ اے مولوی بڑھیاں دے گھڑیاں نہ لگ کے بیٹھے رہی دے نے، ایتھے اسی انتظار چ بیٹھے انہوں نے پرواہ ہی کوئی نہیں، اے اتنے سپیکر چلن پہ آواز آوے اینی دیر میں مسیطے وڑ گیا، اینی دیر مسیطے آ گیا، اینجی سمجھ لو بھی وہ اینجی گلا دروازہ ہی تھا نا تے اینجی بڑھیاں دے گھڑیاں نہ لگ کے بیٹھے رہنے نے، اینے بندے انتظار کرنے پرواہ اینی دیر میں او ماشاءاللہ خطیب پاکستان محبوب میں رہن دے تو جڑا پہلے کہنڈا سے نا ہوئی کہہ آج جڑے پہلے تو میرے پڑولو پہ بندہ سے نا ہوئی بن ایویں کوڑو دی انجے بیٹھے ہون گے بیٹا تینوں کو پتہ کتنے ہیں بچار کیڑی مشکل اندر ان بعض الظنی اسمن، ایویں گمان برے برے بنا کرو، بندے تے مشکل بھی تے آ سکتی ہے، بندہ کسی پریشانی وچ بھی ہو سکتا ہے، کوئی دکھ بھی بندے نوں آ سکتا ہے۔ ان بعض الظنی اسمن، اگے آکھیا ولا تجسسوا، ایک دوسرے دیاں ٹوہاں نہ لیا کرو، جو خبراں نہ لیا کرو، او کی کردا ہے لوک لوگ کے گلہ نہ سڑیا کرو، اگے آکھا ولا یغتب بعضکم بعضا، ایک دوسرے دی غیبت بھی نہ کریا کرو، فرمایا کوئی بندہ پسند نہیں کردا کہ اپنے مردہ بھرا دا گوشت کھائے تے پھر غیبت کرنا کیوں پسند کردا ہے؟ غیبت کرنا انجیے جویں مردہ بھائی دا گوشت کھا لینا۔ اللہ اللہ تے آخری گل کیڑی بیان کیتی ہے، فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، فرمایا پوری کائنات دے لوگوں، اے پوری انسانیت کے لوگوں، ہم نے تمہیں ایک مرد اور ایک عورت سے پیدا کیا ہے، مرد کا نام آدم ہے، عورت کا نام حوا ہے، یہ میرے تیرے ماں باپ ہیں، گورے ہو تے تاوی پیدا ہوتھوں ہو، کارے ہو تے تاوی پیدا ہوتھوں ہو، ساڑھے سارے اندے ماں باپ پکنے، اللہ فرماتے نے اے جڑیاں توڑیاں برادریاں بنائیاں نے، انہاں دا ایکو مقصد ہے، آ جٹ نے، آ راجپوت نے، آ پٹھی نے، آ رائی نے، آ فلانے نے فلانے نے، اللہ انہاں دا مطلب کی ہے، فرمایا لتعارفو، صرف تعارف واسطے ایک دوسرے دا تعارف ہو جائے، کون پراؤ جی رائی براواں، تسی کون جیسی جٹ ہونے بس اینا ہی مقصد ہے نہ برادریاں دا، اس تو بعد کے کوئی مقصد نہیں، آتے مقصد نہ ہویا مچھانو دے وے وٹ آکھے میں جٹ، مچھانو دے وے وٹ آکھے میں جٹ، جڑا جٹ دے وے مچھانو وٹ آکھے میں جٹ، او دی باندرہ میری باوج پھڑاؤ، میں نو قبرستان جا کے بخانا کنے جٹاں دے وٹ نکلے پیانے، کنے جٹ بلکل سدھے ہوئے پیانے، کوئی وٹ وٹ نظر نہیں آندا، جڑا راجپوت اپنی مچھاں نو وٹ دے کے کہندا ہے اور میں راجپوت ہاں، انہوں میرے نال کلاؤ خاں، میں راجپوتاں دیاں قبراں بخانا وا، راجپوت مٹی نال مٹی ہوئے پیانے، اور جڑا رائی کہندا میں بڑی شے ہاں، انہوں میرے نال کلاؤ میں بخانا وا، تیرے
ورگیاں شیاں کی بڑیاں پئیاں نے تیرے ورگیاں شیاں دا کی حال ہویا پیا ہے کوئی بڑا نہیں جڑے راجپوت نے تو نہ بھی مٹی وچ جانا ہے کھرلا نے بھی مٹی وچ جانا ہے تے ٹوانیاں نے بھی مٹی وچ جانا ہے تے جناب جٹاں نے بھی مٹی وچ جانا ہے مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا کہنا مٹی تو انمول پاویں مٹی مل نہیں پینا اتے مٹی تے تھلے مٹی مر کے مٹی وچ رہنا آخر مٹی ہو کے مٹی دے وچ پینا نہ تو پرہنی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ تو پرہنی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا وہ جد پتا خسد نے ٹر جانا پھر کعبے لئی رونا دونا اڈیگ دیاں قبراں بندیا اڈیگ دیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ تو پرہنی نہ چھا بندیا نہ رو رہنا نہ ماں بندیا میری گھر تو سادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن تے میرا سلام فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم اللہ میں نے تو انو دن کو لو بدلو کو رات ہے مکے دی اللہ تو انو بھی بخائے سانو بھی بخائے دن کو دو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے میں کو کیا بات ہے مکے دی دن کو دو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لیندہ مکہ تے مدینہ ہے اسے بیلے اندہ لو کو ٹھارے جاندہ سینہ ہے سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن گولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے میں کھو کدی جا کے میں کو کیا بات ہے مکے دی دن گولو بدلو کو رات ہے مکے دی